وسلم یا حبیب اللہ پڑھن درود نبی تے سارے جس دی خاطر سونے رب نے ایک کھیت بنائی ساری جس دی خاطر سونے رب نے ایک کھیت بنائی ساری صلی اللہ نبی نا صلی اوہ زیران زبران پریشان نبی بچ آیاں آما لوکاں خبر نہ کھائی اوہ خاصان رمضان سمایا او لا الہ دی تیر بہاری دے اللہ کر آیا جے کدی درود دا پتہ لگ جائے نا کہ درود ہے کی او سجنوں بیلیو مترو فقیر کل کوئی آوے نا ماڑا آوے چنگا آوے مسکین آوے تگڑا آوے فقیر کول مل کے بیٹھا سارے آنا یہ پتہ ہی نہیں لگتا منن والا کیڑا ہے تے مناؤن والا کیڑا ہے اینوں کہندے نے درود میرے آقا کول کوئی ماڑا ہوندا سی نا ماڑا تے او دے نال ماڑا ہو کے بیٹھ جاندے سن او جے کوئی مسکین ہوندا سی تے مسکین ہو کے بیٹھ جاندے سن جے یتیم ہوندا سی تے یتیم ہو کے بیٹھ جاندے سن او میاں محمد بخش سرکار نوں بندہ پوچھدا ہے اے بابا جی اے ساڈا رولا تے کڈو مدینے والے آئے کدن نے تے گئے کدن نے ایک بار سبحان اللہ سبحان اللہ مدینے والی سرکار کدن آئے نے تے کدن گئے نے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے سن اے گل سن کے ہن درود اپنے دل نال پڑھی تے میاں صاحب فرماندے نے ہو کرسی عرش نہ لوح قلم سی نہ اے سورج چند ستارے او پھر بھی نور محمد والا تے دیندہ سی چمکار مل کے پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ